السلام علیکم جی، ست سری اکال سجنو، بیلیو، مترو، کی حال اے تہاڈا؟ امید اے تسیں ٹھیک ہووو گے۔ تہانوں پتہ، یاد اے نا، اک سلسلہ اسیں شروع کیتا سی کہ 1980، 1970، 1980، 1990 دے شعراء دا کلام اسیں نال نال سانجھا کر رہے آں۔ ایہدے وچ اسیں سعد اللہ شاہ دا کلام، ایہدے وچ اسیں اجمل وجیہہ دا کلام، ایہدے وچ اسیں منیر نیازی دا کلام، ایہہ وی اسیں شامل کیتا سی۔ تے چڑھدے لہندے پنجاب دی ڈاکومنٹریز وی اسیں شامل کر رہے آں۔ جے تہانوں سانجھے پنجاب دا ایہہ کم چنگا لگ رہیا اے تے فیر تسیں اس چینل نوں زیادہ توں زیادہ شیئر وی کرو تے نال اس نوں سبسکرائب وی کرو، تاکہ ساڈا اک جیہڑا کٹھ اے دوویں پنجاباں دا، اوہ اک پاسے اک نال جڑ جان تے پیار مزید ودھ جاوے، محبتاں مزید ودھ جان۔ اج اک غزل اے منیر شاد ہوراں دی۔ تسیں ویکھو کہ 1980 دے وچ وی غزل کس طرح خوبصورت ردیف دے نال، خوبصورت قافیے دے نال پیش کیتی جاندی سی، لکھی جاندی سی۔ اج اس غزل دا تسیں وی لطف اٹھاؤ تے ایہدی خوبصورت ردیف ویکھنا کیسی اے جی۔ اکھ اچن چیتی پھڑکی اے، رب خیر کرے۔ اکھ اچن چیتی پھڑکی اے، رب خیر کرے، کوئی شے سینے وچ دھڑکی اے، رب خیر کرے۔ اکھ اچن چیتی پھڑکی اے، رب خیر کرے، کوئی شے سینے وچ دھڑکی اے، رب خیر کرے۔ تے اج گلیاں کھڑ کھڑ ہسیاں نیں، دل سہم گیا۔ اج گلیاں کھڑ کھڑ ہسیاں نیں، دل سہم گیا۔ اج بجلی کدھرے کڑکی اے، رب خیر کرے۔ تے اج اوس ملن دا وعدہ توڑ نبھاؤنا اے۔ اج اوس ملن دا وعدہ توڑ نبھاؤنا اے، جند آن لباں تے اڑکی اے، رب خیر کرے۔ تے اج موسم بڑا سہانا اے برساتاں دا۔ اج موسم بڑا سہانا اے برساتاں دا، اگ ہور ودھیری بھڑکی اے، رب خیر کرے۔ فیر سننا کہ اج موسم بڑا سہانا اے برساتاں دا، اگ ہور ودھیری بھڑکی اے، رب خیر کرے۔ توں آیوں اتھرو آ گئے نیں، ایہہ کی ہویا؟ توں آیوں اتھرو آ گئے نیں، ایہہ کی ہویا؟ اکھیاں وچ سدھر رڑکی اے، رب خیر کرے۔ تے پئے کن کھڑکے وجدے نیں، کوئی آیا اے۔ پئے کن کھڑکے وجدے نیں، کوئی آیا اے۔ ہولی جیہی کنڈی کھڑکی اے، رب خیر کرے۔ اکھ اچن چیتی پھڑکی اے، رب خیر کرے۔ کوئی شے سینے وچ دھڑکی اے، رب خیر کرے۔ اپنا بہت سارا خیال رکھنا جی، جیوندے وسدے رہو۔